السلام علیکم فرینڈز، میں وحید عباس تے تہاڈے لے کے اج دی نئی ویڈیو۔ امید ہے دوستو تسی سارے ٹھیک ہووو گے۔ تے دوستو اج جیہڑا نا ویڈیو اسیں کافی دیر توں بعد جیہڑا نا اپلوڈ کر رہے آں۔ تے کم اسیں کافی زیادہ کر لئے نیں جیہڑے کہ اسیں تہاڈے نال شیئر نہیں کر سکے۔ تے ایہہ ویکھو، ایہہ جیہڑا نا اسیں کنک بیجی سی 09 وڈھان توں بعد، تے کنک تقریباً جیہڑا نا اگ پئی اے ساری، کچھ اگن ڈئی اے، کچھ تقریباً اگ پئی اے۔ اس توں بعد جیہڑا نا اسیں ٹاہلیاں ٹوہلیاں چھانگن ڈئے آں، جیہڑا شورا شورا جیہڑا نا پیلی تھلوں مک جے، کیونکہ فیر اوتھے کنک جیہڑا نا ببل ہو جاندی اے۔ اوہ پرے وی جیہڑا نا ٹاہلیاں اسیں ایہہ والی چھانگ چھڑی اے۔ تے کچھ جیہڑا نا لے گئے آں تے کچھ جیہڑا نا کھڑنے پئے آں۔ اج جیہڑا کل اسیں ایہہ والی چھانگی سی تھوڑی جیہی، تے ایدھر وی جیہڑا نا شورا پیلی چ مکا چھڑیا۔ تے ایہہ ہن جیہڑا نا ہلاں پچھے رکھ کے جیہڑا نا نکیاں سوٹیاں وکھریاں تے شمکاں جیہڑیاں نے وکھریاں کر چھڑیاں نیں۔ تے اس توں بعد جیہڑا نا اسیں اودھر اک کلہ بیجیا دا گونگلو۔ اوہ جیہڑا نا، اور تے فیر جیہڑا نا اسیں تہانوں جیہڑا نا اوہ جیہڑا گونگلو وی وکھاواں گے جدوں اودھر جاواں گے۔ تے ہن فی الحال جیہڑا نا اسیں ایہہ لکڑیاں کھڑنے پئے آں۔ تے سمجھ لو کہ 4 تے 5 کلے کنک جیہڑا نا اسیں بیج چھڑی اے۔ تے 5 کلے جیہڑا نا کنک رہ گئی اے۔ تے اوہ فیر اودھر جاواں گے تے فیر جیہڑا نا بناواں گے کہ اوہ پیلیاں دا کی حساب اے۔ کچھ جیہڑا نا وچ کماد اے، وچ چری اے، وچ گونگلو اے کلہ۔ کوئی 1.5 کلہ جیہڑا نا سنجن والا اے تے کہندے نیں 5-6 تاریخ نوں، 6-7 تاریخ نوں بارش پینی اے۔ اس لئی جیہڑا نا اسیں پیالی نہیں ہیگی۔ تے ایہہ جیہڑا نا اسیں اک مزدور ڈاہیا دا، سیالکوٹوں منگایا مزدور۔ ایہدے کول جیہڑا نا اسیں لکڑیاں سٹانے پئے آں۔ ایہہ مالک اے کہ مالک اے؟ ایہہ مزدور اے۔ ایہہ مالک، مالک۔ 600 روپیہ دیہاڑی اے جی۔ ایہہ مالک اے برابر۔ مالک ملک کوئی نہیں، مزدور اے۔ تے مونجی دی جیہڑی ایوریج آئی سی نا ایتھوں تقریباً آئی اے 47 من، 90۔ تے بھڑولے نال وڈھائی سی اسیں۔ تے اونج بڑا ای مالک دا شکر اے، کیونکہ کافی زیادہ لوکاں دی زیادہ وی نکلدی، لیکن ایہدے وچ سمجھ لو کہ پانی اینڈ تک وگدا رہیا تے ایہنوں کھاد کنی پائی اے، ایہہ وی تہانوں دس دینا۔ کھاد ایہنوں صرف 1.5 بوری یوریا پائی جے تے ادھی بوری نائٹروفاس پائی اے فی کلہ۔ تے جیہڑا یوریا دا اک توڑا پایا سی نا، پہلاں ادھا توڑا یوریا تے ادھا توڑا نائٹروفاس پائی سی لان توں بعد۔ اس توں بعد جیہڑا نا، نہ تے ایہنوں پانی لایا کوئی، کوئی پانی نہیں لایا، نہ کوئی ایہنوں زہر کھلاریا، نہ کوئی ایہنوں سپرے کیتی سی۔ اس توں بعد جیہڑا توڑا یوریا پائی نا اینڈ تے آن کے، اوہ سمجھ لو کہ نسردی پئی سی مونجی، تے اودوں جیہڑا نا اسیں ایہنوں پائی اے یوریا کہ چلو ہن ایہدے حصے دی لیاندی دی ایہنوں سٹ چھڈو، باقی جیہڑا نا پہلاں یوریا وی نہیں پئی ہیگی۔ سمجھ لو کہ پانی وچ لک لک چلدا رہیا بارشاں دی وجہ نال، تے پانی وی کوئی نہیں لایا تے اوہی وتر دی جیہڑا نا اسیں ہن کنک بیج چھڑی اے۔ تے فائدہ ای فائدہ، جنہاں لوکاں نے زیادہ توں زیادہ کھاد پائی اے، اوہناں ظاہر اے پانی وی لائے نیں، تے اوہناں دا وی حساب اوتھے ای آؤندا اے۔ تے اوہناں دی 50-55 من جھڑ گئی اے، تے اوسے حساب نال جیہڑا نا اوہناں دا اونا خرچہ وی زیادہ ہو گیا نا، زہر وی پائے نیں، سپریواں وی کیتیاں نیں، سپریواں وی نہیں کیتیاں۔ تے فیر مونجی وی جیہڑا نا ایڈی نہیں، اک ہوندا نا بڑی ہوئے خراب ہوئی زہر سپریواں نال، نہیں، چٹی مونجی ہوئی اے تے سکی دی مونجی سی، بالکل سک گئی سی۔ اسیں کہنے کہ تھلوں جیہڑا نا وتر آئے مشین جیہڑا نا کھبے نا، بالکل سک گئی سی مونجی۔ جے اسیں ہری وڈھاندے تے ایہو ای جیہڑی نے 55-60 من جھڑنی سی۔ تے مونجی دا اک بوٹا وی نہیں لمے پیا دا۔ اک بوٹا وی ہوندا نا کتے نکر تے کتے لمے پیا دا، کتے وی نہیں لمے پیا دا، ساری کھلوتی دی۔ تے ملنے آں فیر دوستو نیکسٹ ویڈیو دے وچ۔ اودوں تک دوستو تسیں اپنا خیال رکھنا اے۔ تے thank for watching دوستو، اللہ حافظ۔ ایہہ مزدور تہانوں بائے بائے کر رہیا تے تسیں وی بائے بائے کر چھڈو۔